أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر. هل في ذلك قسم الذي يجر. ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد. واجب الاحترام معزز سامعین حضرات، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد لا تعداد بے شمار کروڑوں درود و سلام امام الکل سید الرسل امام المعصومین وخاتم النبیین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. تہاڈے اور میرے دلاں دی بہار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، جس مقام میں عالی شان کو میں اس وقت تلاوت کیتا، یہ مقام عالی شان اللہ مالک و اللہ ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 30واں پارہ سورۃ دا نام سورۃ فجر، سورۃ دیا ابتدائی آیات نے. اللہ سبحانہ و تعالی نے بعض نو بعض تے فضیلتاں عطا کی ہے، بعض چیزاں نو بعض تے فضیلت عطا کی ہے. جس طرح سارے پتھراں وچوں حجر اسود کو فضیلت عطا کی ہے، جس طرح سارے پانیاں چو زمزم دے پانی کو افضل بنائے فضیلت عطا کی ہے، جس طرح کائنات دیاں ساریاں بستیاں وچوں مکے تے مدینے کو سب نالوں اعلیٰ اور افضل بنائے فضیلت بخشی ہے. اسی طرح اللہ نے
سارے دنوں وچوں جمعے دے دن نو سب نالوں افضل بنایا، فضیلت عطا کیتی ہے۔ اسی طرح ساریاں راتاں وچوں لیلۃ القدر دی رات نو سب نالوں اعلیٰ بنایا، افضل بنایا، فضیلت عطا کیتی ہے۔ اسی طرح سارے مہینیاں وچوں سب نالوں افضل بنایا تے رب نے رمضان دے مہینے نو بنایا، سارے مہینیاں وچوں فضیلت عطا کیتی ہے۔ پروانے او قرآن دے اور جس طرح سال دے 12 مہینے ہوندے نے، انگریزی ہون پاوے چن والے قمری ہون، انگریزی ماہ جنوری، فروری، مارچ، اپریل، مئی، جون، جولائی، اگست، ستمبر، اکتوبر، نومبر، دسمبر، اسی طرح جس طرح دیسی مہینے ہوندے نے سون، بھادرو، اسو، کتو، اسی طرح چند دے قمری مہینے بھی 12 نے، محرم، سفر، ربیع الاول۔ جس طرح انگریزی ماہ شروع جنوری تو ہوندا ہے، ختم جا کے دسمبر تے ہوندا ہے، اسی طرح چن والے جڑے مہینے نے عربی مہینے جنہاں نو آکھیا جاندا ہے، اے محرم تو شروع ہوندے نے تے ذوالحجہ تے جا کے ختم ہو جاندے نے۔ انہاں مہینیاں دے وچوں ربیع الاول دا مہینہ بھریاں عزتاں والا ہے، بھریاں عظمتاں والا ہے کہ اس ماہ دے اندر اللہ دے پیارے نبی، ساری کائنات دے امام، تاجدار مدینہ، سرور قلب و سینہ، امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریات، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے مصطفیٰ ربیع الاول دے مہینے دے اندر اس دنیا تے آئے، پیدا ہوئے۔ اللہ نے اس مہینے نو بھی بڑا عزت والا، عظمت والا بنایا ہے، لیکن ان 12 مہینیاں وچوں 4 ایسے مہینے نے جنہاں نو حرمت والے مہینے آکھیا جاندا ہے۔ جس طرح حرمت والے مہینے 4 نے، ایک ذی القعدہ جن دے آخری دن چل رہے نے، آج نہیں، کل نہیں، پرسوں ذوالحجہ دا مہینہ آ جانا ہے، ذوالقعدہ نے ختم ہو جانا ہے۔ اسی طرح ذوالقعدہ جن دے آخری ایام چل رہے نے، یہ بھی حرمت والے مہینے دے اندر ہے۔ اگلا حج والا مہینہ جنوں ذوالحجہ دا مہینہ آکھیا جاندا ہے، یہ بھی حرمت والا مہینہ ہے۔ اسی طرح محرم بھی حرمت والا مہینہ ہے، اگے رجب یہ بھی حرمت والا مہینہ ہے۔ سوال پیدا ہوتا ہے کہ اے حرمت والے مہینے اللہ نے کدوں تو بنائے نے تے کدوں تو انہاں دا قاعدہ تے قانون تے ضوابط بنائے ہیں۔ اور اللہ دے قرآن دے الفاظ تے توجہ کرو نا، اللہ دا قرآن انہاں دا تذکرہ اپنے اندر کرتا نظر آ رہا ہے۔ اللہ دے قرآن نے بڑا پیارا نقشہ کھینچے ہے۔ اللہ ذوالجلال والی کرام اعلان فرماندے نے، اللہ فرماندے نے کہ میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم محبوب اعلان فرماتے ہو کہ عدت الشہور عند اللہ اثنا عشر شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع متقین پروانے و قرآن دے اللہ دا قرآن امنا مکھینے خرمت والے امدہ تذکر آئے اپنے کلام میں پاکت دے اندر کردہ نظر آ رہے آئے اللہ فرمان دینے امنا عدت الشہور عند اللہ اثنا عشر شہرا فی کتاب اللہ فرمان دینے امنا مہینیاں دیاں گھنٹیاں یہ جیرے 12 مہینے نے انساگینا دیاں گھنٹیاں بھی کرا دی دیاں نے اللہ سونے آئے یہ مہینے قدت تو ساگینا نو ترتیب دیتا ہے اللہ فرمان دینے یوم خلق السماوات والارض منها أربعة حرم فرمایا چیدو تو کائنات دا نظام بنے آئے چیدو تو آسمان دا نظام بنے آئے او یار جدو تو آسمان بنے آئے تے جدو تو زمین و آسا بنا دیتا ہے خلق السماوات والارض چیدو تو آسا دنیا کائنات دا نظام بنایا ہے آسا غدو تو ان 12 مہینے دیا گھنٹیاں کرا دی دیا نے اللہ سونے آئے صرف تو سائن 12 مہینے دیا گھنٹیاں کرایا نے فرمایا نانا میں ان 12 مہینے دیا گھنٹیاں نہیں کرائیا بلکہ میں ان نال 4 ایسیاں گھنٹیاں کروا دی دیا نے چنانو خرمت والے مہینے آکھیا جاندہ ہے فرمایا یوم خلق السماوات والارض منها أربعة حرم 4 نو آکھیا جاندہ ہے حرم دے مہینے نو آکھیا جاندہ ہے ذالک الدین القیم اللہ سونے آئے تو سا ان 4 مہینے دیا گھنٹیاں کروا دی دیا نے اللہ سونے آئے تو سائن دو حرمت والا کیوں بنایا ہے اللہ فرمان دینے فلا تظلموا فیہن انفسکم وقاتلوا المشرکین کافتا کما یقاتلونکم کافا واعلموا ان اللہ مع المتقین
اللہ ذوالجلال والاکرام اعلان فرماندے نے اسا اینا چار حرمت والے مہینے اندر اسا کیوں حرمت والے مہینے قرار دیتا ہے محرم رجب تے ذوالقعدہ تے ذوالحجہ دا مہینہ ہے تو سائنا حرمت والے مہینے اندر آپس دے اندر لڑنا نہیں ہے آپس دے اندر لڑائی جھگڑا نہیں کرنا ہے اوے تو سائنا حرمت والے مہینے اندر آپس دے اندر جنگ و جدال نہیں کرنی ہے کیسے دا خون نہیں بہانا ہے اللہ کو اللہ پروانے و قرآن دے اے حرمت والے مہینے جنت میں ابتدا دے اندر تذکرہ کر دیتا ہے چار نے حرمت والے مہینے محرم رجب ذوالقعدہ تے ذوالحجہ دا مہینہ جیرا آخر والا ذوالحجہ دا مہینہ ہے میں آج دے ایسا عظیم و شان خطبہ جمعہ دے اندر انشاءاللہ الرحمن آخری ذوالحجہ دا مہینہ ان دے پہلے 10 دینہ دا تذکرہ تھوڑے سامنے کرانگا میں اللہ کو اللہ ان دے پہلے 10 دینہ تھی انی عظمت انی فضیلت امنا مقام ہے کہ امنا دیا قسم رب کائنات نے خود آپ اٹھائیا نے تے اپنے کلام پاک دے اندر نے اعلان فرما دیتا ہے تو سی پوچھو گے کی تھے لکھے آئے اسپارہ تیت اللہ دا قرآن میں سورۃ الفجر بسم اللہ الرحمن الرحیم والفجر والیال عشر والشفع والوتر واللیل اذا یسر هل فی ذلک قسم الذی حجر علم تر کیف فعل ربک بعاد اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرماندے نظر آ رہے ہیں اللہ فرماندے نے سونے آئے ان 10 دن ذوالحجہ دے پہلے 10 دن دے چہرے نے ان دی اینی عزت اینی افضل اینی عظمت والے 10 دن اللہ جی ان 10 دنوں نو تو سائنی فضیلتاں عطا کی دیاں نے اللہ فرمان دینے ان 10 دینہ تے اندر ہے میرے آقا فرمان دینے جیرا بندہ ان 10 دینہ تے اندر عبادت کر دائیں نیکی والے کام کر دے اللہ نو انہیں پسند آمدے نے جیرے آمدینہ تے اندر پسند نہیں نہ آمدے اللہ کو اللہ پروانے و قرآن دے اے در رمضان دا مہینہ جن دے 30 دن محدود ہو جان دینے پر جیرا ذوالحجہ دا مہینہ او سونیا ان دے 10 دن جیرا رمضان دا تیسرا حصہ بن دائے 30 دن تے بندہ اوکھیا سوکھیا ہو کے گزار لیندائے پر انہیں تھوڑے 10 دن دعا کرنا اللہ ان دے اندر عبادت کرن دیا توفیقہ عطا فرما دے اللہ کو اللہ پروانے و قرآن دے مفسرین نے لکھے محدثین نے لکھے آئے ان 10 دینہ تھی انی فضیلت انی عظمت کہ اسلام دیا 5 بنیاد 5 رکن چیرے اسلام دینے اس 10 دینہ دے اندر یہ سارے پورے خو جان دینے وا سبحان اللہ سبحان اللہ تو سی پوچھو گے کس طرح میرے آقا دی زبان مبارک چو نکلے الفاظ نے اسلام دیا 5 بنیاد 5 اہم رکن کہ اگر بندہ انہاں وچوں ایک رکن وی چھڑ دے ایک بنیاد نو ٹھکرا دھاوے بولو او بندہ مسلمان ہو سکتا
او بندہ مسلمان نہیں ہو سکتا اللہ کو اللہ اللہ پروانے و قرآن دے میرے آقا دی زبان مبارک جو نکلے الفاظ ہے آقا فرمان دے نے بنی اللہ یہ سلام اللہ خامس شہادت اللہ الہ الا اللہ وَأَنَّ مُحَمَّدَ رَسُولُ اللَّهِ وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ وَحَجِّ الْبَيْتِ وَصَوْمِ رمضان اللہ کو اللہ اللہ پروانے و قرآن دے مفسرین آندے نے انہا پہلا 10 دن تے اندر یہ 5 رکن پورے ہو جاندے نے تسی پوچھو گے کس طرح پہلا رکن پہلی بنیاد شہادت اللہ الہ الا اللہ اللہ فرماندے نے ایمان والے تو سا پہلا عقیدہ توحید تے ایمان رکھنا ہے اللہ دیا تسمیہ بیان کرنی آنے جس طرح اسی کوئی مکان بنائیے 4 دیوارہ ہوندی ہیں ایک چھت ہوندہ ہے اگر 4 دیوارہ ہون ایک چھت نہ ہوئے کمرہ مکمل ہوندہ اور بولو کمرہ مکمل نہیں ہوندہ تے اگر لینٹر پیا ہوئے 3 دیوارہ ہونے تے لوگ کی آندے نے ہے براندہ ہے اسی طرح اسلام دیا 5 بنیاداں نے جیرا بندہ اینا ویچو ایکنو بھی چھڑ دوے بولو او مسلمان او مسلمان نہیں پہلا عقیدہ توحید اللہ دی ذات ایمان لے آنا کہ حاجت روا اللہ دی ذات ہے مشکل کشا اللہ دی ذات ہے بگڑیاں بھنان والے تے اللہ ڈوبیاں نو تارن والے تے اللہ نفع تے نقصان دا مالک اللہ تے نال ایمان رکھنا کہ ساری کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم یہ اللہ دے آخری نبی رسول نے اللہ دے بندے نے عقیدہ توحید اور ختم نبوت آپ کی رسالت ایمان رکھنا ایک اگے نماز نو قائم کرنا زکاة ادا کرنا رمضان دا مہینہ آئے ان دے روزے رکھنا حج دا مہینہ آئے حج کرنا ان بندہ کہی جائے میں اللہ تے بھی ایمان رکھنا وا عقیدہ توحید تے تے میں لیکن آمینہ دے لال دے ختم نبوت تے یقین نہیں رکھدا او بندہ بھی مسلمان ہو سکدا نہیں اگر بندہ کہے عقیدہ توحید تے ایمان آپ دی ختم نبوت تے ایمان تے میں نماز نو نہیں ماندا او بھی بندہ مسلمان نہیں بندہ اینا دو ایک تے ایمان رکھے آکھے نہ میں نماز ماننا وا نہ میں روزہ ماننا وا پھر او بندہ مسلمان نہیں ہو سکتا اسی طرح مومن تے مسلمان بندہ ہے کہ جیرا اینا 5 بنیاداں تے ایمان رکھ دے دعا کرو اللہ اینا تے ایمان رکھن دی توفیق عطا فرما دے کہہ دیو آمین اللہ کو اللہ اللہ پروانے و قرآن دے پہلی بنیاد پہلا رکن شہادت اللہ الہ الا اللہ وَأَنَّ مُحَمَّدَ رَسُولُ اللہ پہلا اللہ دی ذات ایمان رکھنا اللہ دی کی بریائی ایمان رکھنا اللہ کو اکبر دے ترام
نے اپنی زبان نکال تو مومن تے مسلمان بندہ مواقد ہے اپنی زبان نکال تو ادا کردہ نظر آئے نا ان پہلے ذوالحجہ دے آن والے 10 دنوں دے اندر آقا فرماندے نے جنہ ہو سکے کثرت دے نال اللہ دیاں تسبیحات بیان کریا کرنا انہیاں تحلیلات تمجیدات بیان کریا کرو تسی پوچھو گے کس طرح میرے آقا دے پروانے سیدنا جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ تے میرے آقا دے ایک اور صحابینا سیدنا جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ ادھر ذوالحجہ دا مہینہ ذوالحجہ دے مہینے دا چاند چر آنا تے میرے پیغمبر دے صحابہ یہ دونوں بازاران دے اندر نکل جایا کر دینا کوئی بازاران دے اندر آوارہ گھرتی کر نہیں سنجان دینا کوئی بازاران دے اندر لوکانو ویکھن واسطے نہیں سنجان دینا یہ بازاران دا رخ کر دے تے اپنی زبان خال تو پریا کر دے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ الہ الا اللہ یہ میرے پیغمبر دے صحابہ نے اپنی زبان خالتونا تمجیدات اللہ دیاں تسمیات تحلیلات بیان کر دے نظر آندینا اللہ کو اللہ اللہ بروانے و قرآن دینا ویخ میرے پیغمبر دے صحابہ دا ایماننا ان بازار دے اندر بھی جا کے نا اللہ دیاں تسبیحاں بیان کی دیاں نے نا تے میرے پیغمبر دے صحابہ جیدہ بازاران دا رخ کر دے اپنی زبان تو پریا کر دے اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمدنا او یار بازار تے اندر جن لوگ کو کھوندے نا سارے انت دے نال سما بنا کے نا تے اچھی آواز نہ پریا کر دے اللہ اکبر پر لو تو سیوی اللہ اکبر آج سما بن جانا چاہیے نا محمدی مسجد دے اندر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد میرے پیغمبر دے جانے سار صحابہ بازاران دے اندر جا کے پریا کر دے ساڑھے ہونے حالے اسی آکھاں گے اسی بازار دے اندر جا کے پرانگے تے ویکھن والے کی آکھن گے اے پاگل نے بولو اے پاگل نے انہوں کم ہی کوئی نہیں آندہ ساڑھے ذہن بن گئے نے اسی بازار دے اندر جا کے پرانگے نا ویکھن والے کہن گے تو انہوں کوئی کام نہیں اے پاگل ہو گیا ہے دیوانہ ہو گیا ہے اللہ اکبر سونے کدی بازار تے اندر جا کے پڑھتے سائیں سانو شرم آندی ہے لوگ کہیں گے پاگل نے سانو شرم آندی ہے جھوٹ بولن لگے ہیں شرم نہیں آندی کٹ تولن لگے ہیں شرم نہیں آندی لوگ آکھن گے اللہ دا نام لیندہ تے دیوانہ ہو گیا ہے اور سونیا کدی بازار تے اندر جا کے پڑھتے سائیں جے تینوں وے کے کوئی پڑھے گا انہوں تے ثواب مل نہیں ملنا ہے اللہ اندہ ثواب بھی تینوں بھی عطا کر دیں گے کدی جاؤ تے صحیح کدی پڑھو تے صحیح میرے پیغمبر تے صحابہ
کس طرح بازاراں دے اندر جا کے پڑھیا کرتے سن اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد. یا ایک روایت دے اندر آندا ہے اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ وأصیلا. اللہ کو اللہ اللہ پروانے و قرآن دے ہونا یہ پہلی بنیاد ویکھو نا اینا 10 دینہ دے اندر آ گئی ہے. چیرا مومن تے مسلمان بندہ نا اینا 10 دینہ دے اندر جا کے نا اللہ دی کی بریائی دینارے بلند کردہ نظر آندہ ہے. تے اگلا دوسرا رکن و اقام صلاة نماز تے بندہ پردے آمدینہ دے اندر ہے. لیکن سونے انہ 10 دینہ دے اندر ہے اپنے آپ نو ترتیب وائز چلا کے تے ویکھنا اپنے آپ دیاں ترتیباں بنانا جیتے تو فجر پڑھنے تے تہجد پڑھنے والا بھی بن جانا جیتے تو فجر پڑھنے تے اشراق پڑھنے والا بھی بن جانا. انہ 10 دینہ دے اندر ہے اپنے آپ نو سونے بغار کے تے ویکھتے سینا اسلام دے رنگ دے اندر نا اپنے آپ دا محاسبہ کر کے تے ویکھنا اللہ کو اللہ اللہ جتھے فجر پڑھنے اوتھے اشراق پڑھیا کرنا. اور میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے ہاں میرے محبوب جو اپنی زبان نبوت بیان کر دینا ہے پھر دنیا دیاں ساریاں زباناں غلط ہو سکتی ہیں میرے مصطفیٰ دی زبان غلط ہو سکتی نہیں. آقا فرماندے نے جیڑا بندہ فجر دی نماز پڑھتے ہے فجر تو بعد پونا گھنٹہ بیٹھا رہے جتھے نماز پڑھیے اوتھے بیٹھا رہے اللہ دا ذکر کرے اذکار کرے سورت طلوع ہوئے اشراق دی نماز پڑھے. آقا فرماندے نے ملے گا کی آقا فرماندے نے جیڑا بندہ اے عمل کر دے اللہ انہوں مکمل حاجت عمر دا ثواب عطا کر دیں دے کہ 10 کا حل لے. آج کل حاجی جا رہے ہیں 15 لاکھ 12 لاکھ لا کے انہاں 40 دنوں دے اندر جا کے حج دا ثواب لینا ہے تینوں 1 گھنٹے دے اندر ملدا ہے ثواب. اللہ ہن ان دا معنی یہ نہیں کہ ثواب اس طرح لے لئیے جیندے کول مال استطاعت انہوں زندگی دے اندر 1 مرتبہ بیت اللہ دا حج لازمی کرنا پے گا. میرے مصطفیٰ دی زبان مبارک چو نکلے الفاظ اور اے او زبان ہے جن دے بارے اللہ فرمان دے نے وَالنَّجْمِ إِذَا غَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى. میرے پیغمبر دی زبان غلط نہیں ہو سکتی. آقا نے فرما دیتے ہیں کہ حاجت عمرے دا ثواب ساڑھے تے ہاں ان اے نا اگر نماز پڑھن آئی گیا ہے ایتھے نماز پڑھی ہے بجائے اوتھے بیٹھن دے تھوڑا جنہ پیچھے باہر جا کے بیٹھے گا کہے گا یار گرمی بڑی ہے سونیا تینوں ایتھے بڑی گرمی لگ دیئے کدی اگلی گرمی دا بھی خیال کر رہا.
آقا فرماندے نے جیڑا بندہ اشراق دی نماز پڑھتا ہے فجر تو لگ کے اگر سارا سال نہیں پڑھدا کم از کم اینا 10 دنوں دے اندر آ کے پڑھ لے اینا 10 دنوں دے اندر سونیا جے نام ہی گھنٹا سوئیں گا تے کوئی فرق نہیں پہ جانا جاگنا ہے تو جاگ لے آسمان کے سائے تلے پھر سونا ہے تو نے خاک میں حشر تک خاک کے سائے تلے قبر وچ پیاں پتہ نہیں کیسے نے آ کے کوئی دعا دے 4 لفظ بھی بولنے نے کہ نہیں اج ویلے آ کے جا کے رب نو منا کہ نہ 10 دنوں تے اندر کہ نہ 10 دنوں تی انی فضیلت انی عظمت کہ آقا فرماندے نے جیڑا بندہ انہاں دے اندر کوئی بھی نیکی والا عمل کرتا ہے اللہ نو سب نالو زیادہ پسند آندا ہے انہاں 10 دنوں دے اندر دعا کرو اللہ کثرت دے نال اپنی عبادات کرن دی توفیق عطا فرما دے مالک کولو توفیق منگنی چاہی دیئے اللہ کو اللہ پروانے و قرآن دے انا دوسرا رکن آگے آئے نام نماز والا اینا 10 دنوں دے اندر نا تے اگلا رکن تیسرا و اعطاء زکاة جیرے بندے نے زکاة ادا نہیں کی تھی نا آہون ویلے اینا 10 دنوں دے اندر زکاة ادا کر لوے نا ساڑھے ہاتھے رواج بن گیا ہے نا زکاة دینی ہے تے رمضان دے مخینے دے اندر دینی ہے نا چیدو تیرے کول مال نصاب نا زکاة تک پہنچ جائے نا تے سال گزر جائے نا انسان فوراً انہوں ادا کر دیا کرنا تے اگلا چوتھا رکن ہوا صوم رمضان ادھر تے رمضان دا مخینہ آندے او دو دے روزے تے فرض ہے ہی کہنے وہ اینا 10 دنوں دے اندر بھی ایک روزہ رب نے تیرے میرے واسطے میں مقرر کر دیتا ہے تے تو سی پوچھو گے کہ رہا میرے آقا فرماندے نے 9 ذوالحجہ والے دن یوم عرفہ والے دن جیرا بندہ روزہ رکھ دائے ایک تے حاجی ہے جیرے احرام بن کے عرفہ دے میدان دے اندر چلے جان دینے حاجیوں تے رب دیاں عبادات کر دے نظر آن دینے حاجیوں تے اللہ نو منام دے نظر آن دینے وہ نواز تے کوئی حکم نہیں ہے رکھنا چاہتے رکھ لے نہ رکھنا چاہتے نہ رکھنا پر جیرے خرچ کرنا واسطے نہیں گے اللہ دے پیارے نبی جی گئے حاجی حج کرنا واسطے گئے اللہ دے پیارے نبی جی گئے انہوں تے ثواب تے اجر ملے گا ساڑھے واسطے کی حکم ہے آقا فرماندے نے جیرے خرچ کرنا واسطے نہیں گئے او ایتھے 9 ذوالحجہ یوم عرفہ دا روزہ رکھ لے اللہ دے پیارے نبی جی انہاں روزہ رکھن دا سانو اجر تے ثواب کی ملے گا تے میرے آقا فرماندے نے جیرا بندہ یوم عرفہ دا 9 ذوالحجہ دا روزہ رکھ دائے اللہ کو اندی زندگی دے 1 سال دے پچھلے تے اگلے آنے والے گناہ خانوں پہ لائی معاف فرما دین دینے اللہ کو اللہ پروانے و قرآن دے آج اپنے آپ نو ذمہ داری دے طور دے آج اپنے آپ نو گائیڈ کر کے جانا ایتھے بے کے اپنے وال ویکھتے سینہ محاسبہ کرنا اے نہیں کہ میرے کو اللہ دا قرآن سنے ہیں اللہ دے قرآن دا باز سنے آئے ایتھے جولیاں دے اندر پا کے پھر ایتھے ہی چار کے چلے جانا یہ کوئی وڈی گال نہیں ہے
ادھروں سنیا تے ادھروں کٹ دیتا نا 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 اللہ نے انہاں 10 دیناں دی فضیلت عظمت ہے اینی بنا دیتی ہے نا اندے اندر اسلام دے 5 رکن 5 بنیاداں آ گئیاں نے ہن تک میں 4 گنوا بیٹھا ہوا آخری وہ حج لبیت 5واں رکن 5ویں بنیاد ہے کہ جیرے حاجی ہے اللہ دے گھر گئے نے نہ بیت اللہ دا حج کرنا واسطے نہ اگر تیرے کولو مال نہ تیرے کولو استطاعت نہ تے زندگی دے اندر بیت اللہ دا حج کرنا کعبۃ اللہ دا طواف کرنا اللہ کو اللہ اللہ ساڈے ہاتھی ہے میں پہلا شروع تو دسے ہے کہ اسلام دے پہلے رکن میرے پیغمبر دے صحابہ بازار دے اندر جا کے اللہ دیاں تکبیرات پڑھ دے تے کی کر دے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد یہ ساڑھے ہاں کی ہے جناب 9 نو شروع ہو جو 10 نو شروع ہو جو نماز تو بعد 13 تک 13 ذوالحجہ تک نماز تو بعد 1-2 دفعہ اچھی آواز نہ پڑھ لو بس نہیں آقا فرما دے نے جنہ کسرت دے نال پڑھ سکتے ہو اینا 10 دیناں دے اندر پڑھو اللہ کو اللہ اللہ یہ ساریاں بنیاداں چل دیاں آخر تے 5ویں و حج لبائی تے بیت اللہ دا حج کرو تے دعا کرو ہاں جرے اس سال گئے نے اللہ او خیریت دے نال آئے تے اللہ اگلے سال سانوں بھی اپنے گھر دا حج نصیب فرما دے بندہ دعا تے کر سکتا ہے اللہ سانوں اپنے گناہگار بندے نو اپنے گھر دا حج نصیب فرما دے دعا کرنی چاہیے امام سفیان رحمۃ اللہ علیہ انہاں دے بارے آندا ہے کہ انہاں نے اپنی زندگی دے اندر 80 مرتبہ بیت اللہ دا حج کیتا ہے آندے نے پہلا حج میں 11 سال دی عمر نو کیتا سی پھر جدوں میں حج کرن واسطے آندا ہر سال رب اگے دعا کردا اللہ کہ میرا آخری پھیرا نہ ہوئے اللہ اگلی مرتبہ پھر مینوں اپنے گھر بلائیں اسی طرح 79 سال رہنے کہ نہ دی زندگی دے اندر 80 مرتبہ حج کیتا ہے آندے نے جدو آخری حج کرن گئے نا انہاں دا شگرد دسدا ہے آخری حج کر کے نا فارغ ہوئے تے پھر رب اگے دعا کرن لگے اللہ یہ میرا آخری پھیرا نہ ہوئے دعا نہ کی تھی کیوں دعا نہیں کی تھی آندے نے ہن مینوں شرم آ گئی سی کہ جس رب نے مینوں 80 مرتبہ اپنے گھر دے اندر بلایا ہے تے میں دعا نہ کی تھی انہاں دا شگرد کہن لگا پھر اگلا حج آن تو پہلنا امام صاحب دنیا تو رخصت فرما گئے اللہ کو اللہ اللہ پروانے ہو قرآن دے ہو ہر وقت رب کے دعا کرنی چاہیے تے اور رل کے رب کے دعا کریے نا تے صاحب دل آمدہ رب سانو بھی بولا لے اساں جانا خاجنو جنا حاجنو جانے تے آخر تے آمین آکھے آجینا رب سانو بھی بولا لے اساں جانا خاجنو ساٹھی اے خوئی دعا اللہ لے جیس سبنو رب سانو بھی بولا لے اسا جانا خاجنو لباس قبر والا پاکے اسیں جاوانگے او کیرا قبر والا لباس میں ایک چادر لک بنی ہے تے ایک ہوتے لئیے میں تے اپنی زبان خال تو اندے لبیک لبیک اللہم لبیک لا شریک
لبیک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ اللہ اللہ سونے قبر والا لباس ہے جیرا لباس اسی مکے مدینے مکے پاکے جانے ہیں، ایک ویلا آنا ایک لباس پاکے نا تیرے عزیزاں نے تینوں میں نو قبرستان دے خوالے نا کر کے آ جانا ہے تے رب کو دعا کریا کرنا رب سانو بھی بولا لے اسا جانا کھا جموع ساٹی اے خو یہ دعا اللہ لے جیسا بنو لباس قبر والا پاکے اسین جاوانگے سارے فکر دنیا دے موقع کے جاوانگے سارے ختم کر کے جاوانگے اسین اپنی سجدہ جموع رب ساموی بولا لے اسان جانا خا جموع اللہ اللہ پروانے قرآن دے آنا ہر ویلے کی تجا رکھیا کرنا ہر ویلے اپنے دل دے اندر تمنا رکھیا کرنا تے رب کائنات کولو سوال تے دعا کریا کرنا رب سانوی بولا لے اسا جانا خا جموع رب سانوی بولا لے اسا جانا خا جموع تے اے عرشاں والے رب تیرے در جیا در کوئی خور نہیں ہے تیرے کار جیا کار کوئی خور نہیں ہے دیکھ مددی توفیق ساڑی شارہ گنو رب سامنوی بولا لے اسا جانا خا جموع رب سامنوی بولا لے اسا جانا خا جموع ساڑی اے خوئی دعائے اللہ لے جیسا بنو اللہ کو اللہ پروانے و قرآن دے اے ذوالقعدہ دا مہینہ جیرا آخری دینا کل نہیں تے پرسوں نے ختم ہو جانا ہے اگے ذوالحجہ دا چان چر آنا ہے تے ذوالحجہ دا مہینہ آ جانا ہے تے میرے آقا نے انہا پہلے 10 دینہ دی فضیلت بیان فرما دی تھی ہے پروانے و قرآن دے اور چان چرن تو پہلنا جیرے احکامات نے نہ میرے پیغمبر دینا جیرے فرامین نے میرے آقا فرمان دینے ذوالحجہ دا چان چرن تو پہلنا اپنے بال کٹواؤ اپنے ناخنانو کٹوالو نہ جیرے قربانی دا ارادہ رکھ دینے او کٹوانا چاند تد بھی ٹھیک ہے نہ کٹوانا چاند عید والے دن جا کے قربانی تو بعد کٹن اگر اور رہ جان کیسے مجبوری تو تے کوئی دھام نہیں کوئی جرمانہ نہیں میرے آقا تشریف فرمانے ایک آن والا آیا آنکہ اندے اللہ دے پیارے نبی جی میں بڑا غریب ہاں میں قربانی نہیں کر سکتا تے اللہ دے پیارے نبی جی میں قربانی دا ثواب لینا چاہنا میرے آستے کی حکم ہے آقا فرماندے نے تو اپنے بال ناخن جیرے نے انہوں عید والے دن عید دی نماز تو بعد کٹ لے یا اس تو پہلا اللہ تینوں مکمل قربانی دا ثواب عطا کر دینگے اللہ کو اللہ پروانے ہو قرآن دے ہو اور جنہاں نے قربانیاں کرنی ہیں دعا کرو اللہ جنہاں نے جانور لے لینے یا جیرے کے ارادہ رکھ دینے جنہاں نے کرنی ہے اللہ سب دیاں قربانیاں نو قبول فرمائے جانور لو جیرا تو نو خود نو پسند ہوئے ایسا نہ ہوئے ہڈیاں دی میک ختم ہو جائے اکا صحت مند نہ ہوئے تیلے آکے انہوں قربانی دے ڈا دو وہ یہ نہ سونا جانور زوا کر صحت مند تاکہ اللہ انہوں قبول کر کے تیرے واسطے کل قیامت دے دن پل سے رات و چرندہ انہوں ذریعہ بنا دے اللہ کو اللہ پروانے و قرآن دے اللہ دے زور درد دے دینا یہ دعا کرو اللہ انہا 10 دینہ دی فضیلت نہیں ہے
اللہ انہاں دے اندر سانو کثرت دے نال عمل کرن دی توفیق عطا فرما دے اور نہ پروانے اور قرآن دے اور کھیرے دس دینے نہ کہ جن دیاں قسمیں خود رب کائنات نے نہ اپنے کلام میں پاک دے اندر اٹھائیاں نے اللہ فرمان دے نے بسم اللہ الرحمن الرحیم والفجر والیال عشر والشفع والوتر واللیل اذا یسر هل فی ذلک قسم الذی حجر الم تر کیف فعل ربک بعاد ارم ذات العماد۔ اللہ نے انہوں اینی فضیلت عطا کی تھی ہے کہ انہاں 10 راتاں دیاں قسماں اللہ نے خود اٹھائیاں نے۔ دعا کرو اللہ انہاں 10 دناں دے اندر کثرت دے نال نیک عمال کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ جب تک زندہ رکھی سلامت رکھی، اللہ موت آئے تے کلمہ شہادت نصیب فرمائے۔